حضور تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم آج اسی کہنے ہیں ماں دے کی شان باپ دا کی مقام بابا جی تے بڑھی ہو گئے انہوں کھادا پتہ ہے سنو بیویاں دی خوشی دے اندر ہر چیز اسی لٹا کے والدین پسے پوش ڈال دیتا بابا جی بیویاں دے بھی حقوق ادا کرنے پڑیں گے لیکن پہلے ماں دے مقام نو سمجھنا پوے گا باپے دے مقام نو سمجھنا پوے گا اللہ دے نبی تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم ایک بڑھی جی مائی چل دی آ رہی ہے اور پوچھ رہی ہے لوگو سونا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونا کملی والا کتھے ملے گا سونا حبیب کتھے ملے گا نہ لیندی آ رہی ہے تے میرے مصطفیٰ تاجدار کائنات مسجد نبوی دے اندر تشریف فرمان بڑھی جی مائی چل دی آ گئی میرے حضور امی جان دے مقام دے اندر کھڑی ہو گئے حضور نے استقبال فرمایا جس وقت حضرت حلیمہ سعدیہ قریب آئیاں نا میرے مصطفیٰ تاجدار کائنات نے اپنی مزمل والی چادر اتاری تے بچھا دی تھی حضور فرمایا امی جی اتھے ذرا بیٹھ جایا وہاں سونیاں تیری عظمت نو سلام تیرے مقام نو سلام تیرے قدمہ نو چمن واسے رب دا عرش ترسدا ہے حضرت اماں حلیمہ سعدیہ جس وقت بیٹھ گئیاں تے میرے نبی پاک دو زن ہو کے سامنے بیٹھ گئے اماں حلیمہ سعدیہ گفتگو کر دی جا رہی تے میرے مصطفیٰ تاجدار مسکران دے جا رہے حضور تاجدار کائنات اماں حلیمہ سعدیہ دے نال گلہ کر دے جا رہے حضور دے صحابہ سارا معاملہ سارا منظر پہ ویندے نے سبحان اللہ کیا بات ہے آج سونا اتنا حسین اتنا کمال والے جس بوٹی اماں دے سامنے بیٹھی ہوئے اور ماں گلہ کر دی جا رہی حضور سن دے جا رہے یہ سبحان اللہ دی خیراتی ہو کہ میں دسا ماں دی کی مقام ہے ذرا بولی آجے سبحان اللہ دسا اس باپے دی کی شان ہے اس ماں دا کی مقام ہے آؤ بابا جی ذرا جملہ سنی آجے اس ماں دی کی شان ماں دا کی مقام ہے اللہ نے ماں کی رتبہ یا تاقیتا میں اے میرے نبی پاک امام الانبیاء دی بارگاہ دے اندر آج امی حلیمہ سعدیہ چل دیاں آ گئیاں نے آج مدینے دیاں گلیاں چی آ رہیاں نے آج لوکاں نو پوچھ رہیاں نے لوگوں میرا کملی والا کتھے ملے گا حضور دے صحابہ لے کے آگئے میرے آقا کریم نے اپنی مزمل والی چادر بچھا دی تھی میرے مصطفیٰ نے فرمایا امی جی ذرا تشریف رکھی آجے آج حضرت امی حلیمہ سعدیہ مزمل والی چادر دے بیٹھ گئی آنے آج مذاکرات جاری ہیں آج گفتگو جاری ہیں تھوڑا جیا وقت گزری آوے حضرت امی حلیمہ سعدیہ نے فرمایا سونے کدی ملن واسی آ جایا کرو سونے کدی آ جایا کرو اور لوگوں والے دے ساس اس ماں دا مقام ادو پتا چلنا میں جس وقت ماں دی میت کندیاں تھی آ گئی آج درد دل دے نال پیغام سنے آجے آج پیغام لے جایا آجے اے جس وقت ماں دنیا تو چلے جان دیجے اے باپا دنیا تو چلے جاندا میں اے باپا جی کوئی پوچھن والا نہیں اے کوئی پیار کرن والا نہیں اے کوئی شفقت نال حد رکھن والا نہیں ہن ذرا پیغام سنی آجے میرے نبی پاک جلدی نہ اٹھے حضور اپنے بیڑے چ چلے گئے نے میرے مصطفیٰ نے فرمایا اے ختیجہ جی سونے ختیجہ بتائی کون آج میرے بیڑے چ کون آیا امی ختیجہ دے کبرا بولیاں سونے ذرا دسیاں جے کون آیا میرے مصطفیٰ نے فرمایا اے ختیجہ آج میرے بیڑے چ ہو آئی جن نے میری پرورش کی جنہیں منو دودھ پلایا ہے جنہیں منو لوریاں دتیاں نے جنہیں منو بنو سادے قبیلے سے کھلایا ہے آج او حلیمہ سعدیہ آئی ہے بابا جی کون حلیمہ سعدیہ ہیں جنہیں میرے نبی پاک نو دودھ پلایا جنہیں حضور کی پرورش کی تھی میرے نبی پاک آسمان علی اتنا پیار کر رہے ہیں بابا جی ذرا سنی آجے حضور حضرت امی آمینہ نال کنجدہ پیار کر دیا ہوئے جنہ دے شکمی اظہر دے اندر میرے نبی پاک نے 9 مہینے کی عام فرمایا میں ہن اگلا پیغام سنی آجے میرے مصطفیٰ نے فرمایا ختیجہ آج میرے دروازے تے میری اماں حلیمہ سعدیہ آئی ہے میرے دروازے دے
امی حلیمہ سادی آئی ہے اج میرا دل کرنا ہوئے میں اپنی امی جان دی بارگاہ وچ نذرانے پیش کراں اج میرا دل کرنا ہوئے میں اپنی امی جان تحفے دواں اے بابا جی اولاد نال بڑا پیار لیکن میرا جملہ درجے دل نال سن جایا جے اے بات ریکارڈ ہو رہی ہے اے بڑی برادران دے ڈیرے تے بیٹھن والوں اے جملہ سن کے تساں چلے نہیں جانا اے سوشل میڈیا تے ویڈیو چل جانی اے نبی دے غلاماں نے جملے سن لینے نے اے گردیزی اعلان کر رہی آج جے چاندی ہو کہ رب راضی ہو جاویں جے چاندی ہو سونا نبی راضی ہو جاویں اے چاندی ہو کہ آمینہ دا لال راضی ہو جاویں اج فقیر دا جملہ لے جایا جے اے نمازاں بعد دی اندر اے قرآن بعد دی اندر اے زکات بعد دی اندر اے خیرات بعد دی اندر اے زکاتاں بعد دی اندر اے سارے عمل قبول ہو جانے نے لیکن او دے تو پہلے جیدے تے ماں راضی جیدے تے بابا راضی رب کعبہ دی قسم جیدے تے ماں راضی ہو جاندی ہے او دے دی عرشاں والا خدا بھی راضی ہو جاندا ہے بڑی جلدی نال بات کو سمیٹن لگا یہ تقریر اپنے اختتام کی طرف جا رہی بڑی جلدی نال جملہ سنے آجے کون امی حلیمہ سعدیہ آج اس ماں دی شان سن جائیں اس ماں دا مقام سن جائیں آج ماں تیرے چہے آج اس ماں نال پیار کر لے آجے اے ماں تیرے میرے پیسے دی بکھی نہیں اے ماں تیرے میری دولت دی بکھی نہیں اور جنہیں ساری زندگی محنتاں کی دیاں اے بڑی برادران کو لوگ پوچھیں آجے اے جنہ دی ماں نے بڑیاں وفاواں کیتیاں جنہ دے بابے نے بڑا پیار کیتا میں میرے امجد دا جناب آلہ اے مکان اچھا ہو جاوے انہ دے ڈیرے اچھی ہو جان اے پتہ بھی ادو لگنا میں جنہوں ماں دی میت مندیاں دی آ گئی اے جس وقت قبرستان دی اندر ماں نو لٹا کے واپس آ جانا میں اس وقت لوگوں پوچھن والا کوئی نہیں اس وقت سینے دان والا کوئی نہیں میں اپنی بات عرض کر رہا ہوں اے ممبر رسول سے لے کے عرض کر رہا ہوں میں جس وقت سفر تے نکلنا ہوں میری ماں حد چکری مولا اے میرا پتر ہے اللہ تیری امانت ہے اے شالا میرے پتر دی خیر ہوئے بابا جی جس وقت سفر تے نکلنا ہوں میری ماں دا فون آ جاندا میں سفر تو واپسی پہنچنا ہوں میری ماں دا فون آ جاندا میں میں کئی مرتبہ اپنی امی جان دی بارگاہ چل جی دی کہ تسی آرام کریا کرو اے میرے جناب آلہ اے روزانہ دا معاملہ میں جناب رات لیٹ ہو جانا اے تسی سو جایا کرو لیکن ماما نو نیندروں نہیں ہوندیاں ماں بول کے کہندی ہے پترا جنی دیر تک تو ویڑے چ نظری نہیں ہوندا میرے دل میں سکون نہیں مل رہا اے میرے کوئی بھائی ویدان اے بھائی جوید چراہی کلو پوچھے آ جائے اللہ نے بڑیاں شانہ دیتیاں بابا جی اللہ نے بڑا مقام دیتا ہمیں اے گلی گلی نوجوان میرے نبی پاک دے آج اس پیغام کو کے پچھا رہے ہیں آج انہاں کو پوچھی آ جائے کئی مرتبہ انہاں کو بینا اے بھی کہنے نے قبلہ کر دیزی صاحب اللہ نے بڑیاں عزتاں دیتیاں اللہ نے بڑا مقام دیتا ہمیں آج یہ ماں چلے گئی ہے جنہیں ساڑیاں خوشیاں بیکھنیاں سن ہن بابا جی پیغام دے کے جا رہے ہیں آج ماں ہے اے حد بن کے عرض کر رہے ہیں اے نوجوانوں بھی کوئی پیغام دے کے جا رہی ہیں اے پیغام تساں دے کے نہیں چلے جانا اے سوشل میڈیا دے میرے نبی دے غلاماں نے جملے سن لینے نے ہن میرے پیغام نو سنے آجے اے اج ماں نال پیار کر جایا آجے اج بابے نال وفا کر جایا آجے جس وقت ماں نے چلے جانا میں اے جس وقت بابے چلے جانا میں تے میاں صاحب نے جو ترجمانی فرمائی آپ فرماتے نے باپ مرے کہ ساری ننگا ہوئے اوے سجنوں باپ مرے کہ ساری ننگا ہوئے اے پتہ ہے ادھر لگنا میں جس وقت بابے دی میت گندیاں دی آ گئی اے انہاں نو میرا درد پوچھی آ جائے جنہ دے باپ اس دنیا تو چلے گئے اوے لوگوں جدوں باپ دنیا تو چلے جاندا ہے اے جگ سننا لگدا ہے اے ویڑے خالی ہو جاندے جس ویڑے چ جناب آلو اے بڈھی ماں ہوے جس ویڑے چ بڈھا بابا ہوے اوتھے رحمتاں دا نزول ہو جاندا جے تے میاں صاحب نے ہمیں ترجمانی کروائی آپ فرماندے نے باپ مرے تے ساری نگاہ ہوے
ओए सजनों पाक मरे ते सारे नंगा होवे ते वीर मेरे कंड खा हाली अज इन्होंने बठी बरहादरान पुछ लिया जे जिन्हों का वीर इस दुनिया तो चले गया, जिन्हों का भाई इस दुनिया तो चले गया। बाबा जी पैगाम दे के जा रहे वा, कभी वीर प्राप्ति तो ना लड़े आ जाए, कभी वीर मकान तो ना लड़े आ जाए। ये दुनिया की जायदाद, ये दुनिया के मकाम, ये दुनिया के भरा इत्थे ही रह जाने जे। जो वीर ने चले जाना जे, ये वीर ने इस घर चू चले जाना जे, उस वक्त वीर नजर ही नहीं आना। बाबा जी अज हालात खराब हो गए, अज जनाबे आला इस प्राप्ति ने वीरां नूं जुदा कर दिता, इस मकान ने जनाबे आला वीरां नूं जुदा कर दिता। अज यो मावां भी दवा करन वालियां चले गई, अज यो बाबा भी दवा करन वाला चले गया वे। कदी वीरां दे नाल प्राप्ति तो ना लड़ी आ जे, जिस वक्त वीर चले जाते जे ये बट्टी बरादरान कोलों पुछ लेना, और जिस वक्त वीर चले जाते हैं वो यारो पावां टुट जांदियां ने। जिस वक्त वीर सिरां ते मौजूद होवन, जिस वक्त वीर सिरां ते मौजूद होवन, मैं अपनी बात करदा जावां, मेरे सिर ते मेरे वड्डे वीर दा हाथ जड़ा भी मकाम आवे मेरे वीर दी काल आ जाती है। ये कारी जी परेशान नहीं होना, अलामा साहब परेशान नहीं होना, मैं वीर पिछे है वां। कोई भी मुश्किल वेला आ जाए, कोई भी मुश्किल घड़ी आ जाए, कभी परेशान नहीं होया जाए, मैं पिछे सहारा बन के खड़ा वां, मैं हर मामला च खड़ा वां। इस वास्ते मियां साहब ने आखिया ओए वीर मरण कंड खा हाली ओए मावा बाज ए मोहम्मद बादशाह ते कौन करे रखवाली। आओ मैं अपनी बात को समेटा। हजरत अम्मी हलीमा सादिया मेरे नबी पाक दे वेड़े च आ गई। मेरे मुस्तफा ने फरमाया खदीजा पता ही है जी कौन आया है, जी सोनिया कौन आया है। वो बच्ची बरादरान दे डेरे पे आने वाले हो, मैं केड़ा जुमला अर्ज करा। उस मां की शान, उस बाबे का की मकाम है जिन्हें सारी जिंदगी मेहनत की, जिन्हें सारी जिंदगी मुशक्कत की। मेरे पुत्रां की तरबियत अच्छी हो जाए, इन्हां दा मकान अच्छा हो जाए, इन्हां दा स्टेटस अच्छा हो जाए, इन्हां दा हर मकाम अच्छा हो जाए। हुण जरा जुमला सुन जाए आज। मेरे नबी पाक ने फरमाया खदीजा अज मेरी अम्मी आईयां ने, मेरा दिल कर रहा है मैं अपनी अम्मी जान दी बारगाह अज कोई तोहफा पेश करा। हजरत जनाबे आला अम्मा खदीजा तुल कुबरा जल्दी न गई ने, आपने बकरियां लिया ने, आपने दिनार ले ने, एक तोहफा फड़ी आवे आका दी बारगाह पेश किया वे। अज दी नुहां नूं पैगाम मिल गया, अज दियां बेटियां नूं पैगाम मिल गया, अज दे पुत्रां नूं पैगाम मिल गया। कभी ये ना समझी अज शादी हो गई, अज मामला खत्म हो गया वे, अज मां दा हक खत्म हो गया वे, अज बाबे दा हक खत्म हो गया वे। ना ना बाबा जी मेरे मुस्तफा दा वेड़ा जे, अम्मी खदीजा तुल कुबरा दा वेड़ा वे। ए अम्मी खदीजा तुल कुबरा ने इंज साजो सामान लिया वे, आका दी बारगाह च आ गईयां। ए सोनिया ए जरा अम्मी जान नूं तोहफा पेश करया जे, ए जरा बकरियां पेश करया जे, ए जरा दिरहम ते दिनार पेश करया जे। हजरत अम्मी हलीमा सादिया दी बारगाह मेरे हजूर ने बकरियां दा रेवड़ पेश कीता वे। अम्मी जी जरा तोहफा कबूल करया जे। बाबा जी यही पैगाम दे के जा रही हूं, मेरे नबी की बारगाह का पैगाम। ये तकरीर खत्म हो गई है, ये 2-4 मिनट बाद में समेटन लगा। आखिरी जुमले बरकत वास्ते ले जाया जे। मेरे नबी पाक दे वेड़े च यही पैगाम मिली आवे। मेरे हजूर की बारगाह दे अंदर मेरे मुस्तफा ने फरमाया ऐ मेरे गुलामों जड़ा चाहता है रिज़्क़ च बरकत हो जाए, जड़ा चाहता है जिंदगी च बरकत हो जाए, आका जी करना की है जरा अमल दसिया जे। आका जी केड़ा अमल करना है? मेरे मुस्तफा ने फरमाया है अपने वालिदैन नाल प्यार करना है, अपनी अम्मी ते एहसान करना है, अपने बाबे नाल प्यार करना है। बाबे दा
دا تحمت اچھا ہوئے اولاد دی عزت ہوندی ہے بابے دی قمیض اچھی ہوئے اولاد دی عزت ہوندی ہے ماں دا لباس اچھا ہوئے اولاد دی عزت ہوندی ہے ماں دا ڈبٹا اچھا ہوئے اولاد دی عزت ہوندی ہے وہ عزت پراپتی نہ نہیں وہ عزت مکانہ نہ نہیں وہ عزت رتبے نہ نہیں رب کعبہ دی قسم جے اے فقیر دا جملہ لے جائیں کوئی ریڑی لان والا ہوئے پیچھے ماں دی دعا ہوئے کوئی موچی ہوئے کوئی جتیاں گھنڈن والا ہوئے پیچھے بابے دی دعا ہوئے اوہ لوگوں ہو اس قائسان نالوں اس سب تو افضل ہے جنہاں نو اللہ نے بڑیاں عزتاں اے بڑے مقام اے بڑے رتبے عطا کی دینے لیکن ہن ذرا جملہ سنی آجے اے ساری عزتاں قربان اے سارے معاملات قربان اے عبادت اور ریاضت لیو دی قبول جدے تے ماں راضی جدے تے بابا راضی ہن اگلا جملہ سنی آجے آخری جملہ دین لگا میرے مصطفیٰ نے فرمایا جڑا چاندہ رزق جی برکت ہو جائے جڑا چاندہ زندگی جی برکت ہو جائے آقا عمل کی کرنا ہے فرمایا ماپیاں نو راضی کر لیا جائے رزق جی بھی برکت ہو جانی ہے زندگی جی بھی برکت ہو جانی ہے یا رسول حضرت جی ٹائم ختم ہو سکتا ہے زندگیاں ختم ہو سکتیاں نے نہ میرے مصطفیٰ دا میلاد ختم ہو سکتا ہے نہ حضور دا ذکر ختم ہو سکتا ہے ذکر رب نے خود بلند کیتا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ حضور تاجدار کائنات میں پیار کرو انج دی محبت کرو انج دا پیار کرو کہ اسی رہنے تھے پاکستان دے اندر لیکن گلی محلے چونک دے اندر گزریے سانو دسنا نہ پوے کہ مصطفیٰ دا نوکر تے حضور دا خادم ساڑھے چہریاں تو پتہ لگ جائے کہ مصطفیٰ دا خادم تے نوکر بن کے جا رہے ہیں میلاد نماز دا سبق دیندہ ہے قرآن دے درس دا سبق دیندہ ہے قرآن پڑھن والے ہو جاؤ نماز پڑھن والے ہو جاؤ حضور تاجدار کائنات نال کوٹ کے پیار کرو ساڑھے بزرگ فرماندے نے پترو دو چیزاں مد نظر رکھنی ہے ایک حضور نو خدا نہیں مننا اور دوسرا خدا دا بیٹا نہیں مننا یہ دو مقام ذہن دے اندر رکھنے نے بقیہ حضور نال کوٹ کے پیار کریا جے اللہ دنیا تے بھی عزت عطا کرے گا اللہ آخرت چی بھی مقام عطا کر دے گا اگر تاریخ یاد نہ ہوئے اگر اس سلسلے چلے گیا تے وقت درکار ہے جنہ میرے مصطفیٰ نے وفا کی تھی یہ بابیو نہ آج بھی انہاں دا زندہ ہے نہ آج بھی انہاں دا بلند ہے جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا کہ یہ تو آپ کا کرم آپ نے خرید کر انمول کر دیا اگر چاندیوں کہ عزت مقام رتبہ ملے اس مقام نو اس درد نو سمجھو نماز پڑھن والے ہو جاؤ اپنی جوانیاں پاک کرو والدین اج مقام گلی گلی بابیوں میں جا رہے ہیں والدین رون دینے تڑپ دینے حضرت جی یہ اولاد اے نوجوان سارا دن نوجوانہ دے نال یاراں دے نال پھر چھڑ دینے ساری رات سوشل میڈیا دوتے وقت گزر جاندے یہ ساڑھا سہارا نہیں باندے یہ بیادبی کر دینے یہ گساخیاں کر دینے نافرمانیاں کر دینے بابا جی جنہیں والدین نو ستایا انہیں زندگی دے اندر بھی اور آخرت دے اندر بھی وہ بندہ ذلیل و رسوا ہو جائے گا جنہیں والدین نو تڑپایا والدین نو ستایا تاریخ یاد نہ ہوئے اپنے ارد گرد دیکھ لینا کہ جنہیں والدین دی نافرمانی کی تھی ہر مقام دوتے ذلیل و رسوا ہو گئے نے جنوں بھی عزت و مقام اور رتبہ ملے ہے والدین دا صدقہ اللہ نے عزت و رتبہ عطا کیتا ہے والدین سردوتے موجود نے بابیوں نال کوٹ کے پیار کرو محبت کرو شفقت کرو احسان کرو مال خرچ کرو والدین دوتے مال خرچ کیتا ہو یا ضائع نہیں جائے گا اللہ دونا بدلہ عطا کرے گا دونا اجر عطا کرے گا اس واسطے والدین دے لباس خوبصورت لباس کرو والدین دا دل خوش کریا کرو والدین دے نال ٹائم گزاریا کرو یہ بابیو جنہ دے والدین اس دنیا تو چلے گئے نے انہوں نے پوچھو یہ رشتہ کیسا عظیم رشتہ ہے وہ لوگ تڑپ دینے کہ کاش کہ میں اپنے گھر دے سین دے اندر انہوں ماں تے منو ماں میری سادے جے ڈبٹے والی نظری آ جائے منو بابا نظری آ جائے جس وقت ماں چلے جاندی بابا چلے جاندے اس وقت کوئی نہیں پوچھدا کہ لیٹ آ رہی ہیں یا جلدی آ رہے ہیں اس وقت کوئی نہیں پوچھدا کہ پتر روٹی کھا دی ہے یا نہیں کھا دی
اس مقام نو اس درد نو سمجھو والدین نال پیار کرو انہاں نال شفقت کرو والدین دنیا تو چلے گئے نے سب تو عظیم عمل ہے حضور تاجدار کائنات نے فرمایا اولاد دا حق ہے کہ والدین دا انتقال وصال ہو گئے اپنے والدین واسطے بخشش دیاں دعاواں کرے مغفرت دیاں دعاواں کرے اور سب تو عظیم عمل ہے کہ جس وقت 5 ٹائم نماز پڑھنے والا ہوئے گا تمام حمد و ثنا کرن تو بعد حضور دی ذات درود و سلام پڑھن تو بعد اتحیات بیٹھ کے جس وقت کہے گا نا ربنا اغفر لی ولوالدیا اللہ میرے والدین دی بخشش عطا کر مالکہ میرے والدین دی بخشش عطا کر جس وقت اولاد نماز پڑھن والی ہوئے تے ذرا غور تے فکر کرے آجے کہ جس وقت تمام حمد و ثنا تو بعد حضور دی ذات درود و سلام پڑھن تو بعد اپنی عزت والی پیشانی جھکان تو بعد پڑھے گا نا ربنا اغفر لی ولوالدیا اللہ میرے والدین دی بخشش فرما میرا عقیدہ ایمان ہے اتلو پتر سجدے چ سر رکھے گا اتلو اللہ نے والدین دیاں قبراں تے کرم فرما چھڑنا ہے اپنے والدین واسطے سال ثواب کرو اپنے والدین واسطے نمازاں پڑھیا کرو قرآن میں اکثر ایک جملہ دینا ہونا بابا جی گناہ ویسے گناہ ہیں لیکن والدین دا انتقال وصال ہو جائے اولاد گناہ دے قریب بھی نہ جائے کہ کتے میرے گناہ دی عمل دی وجہ تو میرے والدین دی پکڑنا ہو جائے اس واسطے میلاد والے نبی پاک دی شریعت نو سمجھو پیغام نو سمجھو درد نو سمجھو قرآن پڑھن والے ہو جاؤ حضور دے فرامین نو پڑھو اپنی اولاداں نو آج حضور تاجدار کائنات دی عزت تے ڈاکا پہ رہی ہے سانوں پتہ کوئی نہیں اسی اپنے اپنے کماں دے اندر اپنی اولاداں نو درس دیو کہ میرے مصطفیٰ تاجدار کائنات اللہ دی آخری زمان نبی نے حضور دے اتے نبوت دا مقام بند کر دیتا گیا ہے مہر لگا کے سائیاں دسی ہے کہ نہیں حضور تو بعد کوئی نبی نہیں آ سکتا اللہ نے اپنے حبیب تاجدار کائنات دے اتے نبوت دے مقام نو بند فرما چھڑے ہے اس مقام نو سمجھو اے مقام کوئی معمولی مقام نہیں اے ایمان دا دار و مدار ہے کہ اگر ذرا ساری بھی ایمان دے اندر رتی دی کمزوری آ گئی حضرت دنیا بھی تباہ ہو جانی آخرت بھی تباہ ہو جانی فتنے دا دور ہے اپنی اولاد دی تربیت کرو قرآن پڑھاؤ والدین واسطے درد پیغام ہے کہ جتھے سکول کالج یونیورسٹی دا اہتمام کیتے ہیں اتھے اچھے استاد دا اہتمام کرو کہ بچے انہوں اچھا قرآن پڑھایا جائے اور قرآن پڑھان والا بھی ہوئے جڑا صاحب قرآن والا پیار کرن والا ہوئے جڑا صاحب قرآن دے مقام نو سمجھنا والا ہوئے اس واسطے یہ تمام درد تمام پیغام نو سمجھو اللہ کریم بٹی برادران نے جڑی سونی عظیم محفل پاک سجائی اللہ کریم انہاں دے ڈیرے انہاں دے ویڑے دوتے اپنی رحمت دا نزول عطا فرمائے جڑے انہاں دے بھائی جان دا انتقال ہویا وصال ہویا حضور دے میلاد دی محفل دا صدقہ انہاں دی کامل بخشش عطا فرمائے جنت الفردوس کے اندر اللہ اعلی مقام عطا فرمائے تمام جتنے بھی دور و نزدیک تو مہمان تشریف لے کے آئے اللہ میرا ذکر کرنا ٹیاڑا سننا بارگاہ دے اندر قبول فرما کے اللہ کریم سانو برکت عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام زینت عرش معلا زینت عرش معلا الصلاۃ والسلام اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام ربی حب لی امتی کہتے ہوئے پیدا ہوئے ربی حب لی امتی کہتے ہوئے